السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم صبح صبح دا جے تے میں گھروں آیا واں، گرمی آ گئی اے، ٹھنڈ شنڈ ہن کوئی نہیں۔ تے باہر آیا جے تے میں کوئی کوٹی وی نہیں سی پائی تے ڈیرے اپڑ کے ویکھیا جے تے چیک کرو، ہر پاسے دھند ای دھند پے گئی اے، حالانکہ ہن بڑی گرمی اے۔ چیک کرو، اتھے اپنے پٹھے جیہڑا نا کل دے وڈھے پئے نیں، اتے تریل چیک کرو کنی پئی اے۔ تے ٹھنڈ ہے تھوڑی تھوڑی، بڑا اونی ٹھنڈ نہیں، تاں وی دھند چیک کرو کنی پے گئی جے۔ تے ایہہ دھند پہلاں کوئی نہیں سی، ایہہ ہن ای آئی اے۔ تے چیک کرو۔ تے ہن مجھاں نوں ڈاہنا پانی، مجھاں نوں پانی ڈاہنے آں، فٹافٹ کم کرنے آں، ساری روٹین تہاڈے نال شیئر کرنے آں۔ بھئی پانی ڈاہن لگ گئے جے، تے ایہہ ساریاں کٹیاں کوئی نہیں پیتا، کیونکہ جیہڑا نا ٹھنڈ ٹھنڈ وی اے، نالے ہن ہجے پٹھے کھاندیاں نیں، تد واسطے جیہڑا نا انہاں پانی کوئی نہیں پیتا انہاں ترواں نے۔ ایہہ دو جیہڑا نا، ایہہ تھوڑا تھوڑا پین لگیاں نیں۔ لو بھئی، جیہڑے نا وچھیاں نوں پانی ڈاہن لگے آں، اودھر جیہڑا نا ساریاں کٹیاں نوں تے اک مجھ نوں پانی وہایا دابڑے نال، انہاں کوئی نہیں پیتا۔ تے ہن آ کے جیہڑا نا میں آکھیا دوواں وچھیاں نوں ڈاہ لینے آں پہلاں۔ ایہہ پیندے نیں پئے تھوڑا تھوڑا، تے باقی ساریاں مجھاں نوں ایہہ کھول کے ڈاہنا پانی اوہ حوضی توں۔ تے انہاں نوں جیہڑا نا شہاب صاحب پیاندے نیں، اوہ ڈاہندے نیں، تے میں جیہڑا نا چلنا پٹھیاں چ، چل کے پٹھیاں وڈھنا، فٹافٹ کم کرنا پٹھیاں والا۔ ایہہ کھرلی ویہلی کیتی سی، اتھے وچھیرا بنھنا اے۔ تے جیہڑا نا وچھیرے نوں بنھنا وے ہولی ہولی۔ اج جیہڑا نا دوپہری وی جیہڑا نا وچھیرے نوں اتھے بنھاں گے، اونا چر جیہڑا نا وچھیاں نوں اتھے باہر بنھ چھڑیا دھپے، جھٹ دھپ سیک لین۔ باقی اتھے والیاں مجھاں تہانوں پتہ اوہ اتھے بنھ چھڑیاں ہن مجھ تے گاں۔ ہن ایہہ فیر نا پانی پی لیا، ہور لیا کے لدھیے۔ شہاب صاحب آ گئے جے، تے ہن شہاب صاحب ایہہ وڈیاں مجھاں ساڈیاں نوں پانی ڈاہندے نیں۔ اودھر چیک کرو، دھند کوئی تھوڑی تھوڑی لہہ گئی اے۔ ہن اسی چلنے آں پٹھیاں چ داتری لے کے سکوٹر تے، تے چل کے پٹھے وڈھنے آں، فٹافٹ کم کرنے آں۔ میں ٹر چلا جی۔ تے ہور اکو ای کم رہ گیا ہن، پہلاں گوہا نہ سٹن لگ جائیں۔ پہلاں ریڑھی لے کے آ جی، تیرے ہوندیاں نوں میں وڈھ چھڑنے نیں سارے پٹھے۔ ہاں، بھاویں میں اوتھے بہہ کے پیا اڈیکاں، شہاب نہیں پیا آؤندا ریڑھی پر لے کے۔ اینے چر چ میں فٹافٹ وڈھ چھڑاں گا، توں پہلاں ریڑھی لے آویں، فیر آ کے گوہا سٹ۔ ٹھیک اے۔ تے بھئی داتری لے کے ٹر پئے جے کھال ول، کھال اوہ ڈیرے تے سکوٹر کھلوایا، اوتھوں لینے آں چل کے سکوٹر تے چلنے آں فیر جیہڑا نا پٹھیاں چ۔ تے جیہڑے بھراواں ہجے میرا چینل سبسکرائب نہیں کیتا وی، چھیتی چھیتی ولاگ ویکھن توں پہلاں کر دیو سبسکرائب۔ تے میرا ولاگ ویکھیو اینڈ تک، تہانوں آوے گا پورا مزہ۔ ہن چلنے آں فٹافٹ پٹھیاں چ، چل کے اپنا کم کرنے آں، فیر تہانوں وچھیرے دا سارا حساب کتاب وکھاں۔ تے بھئی جیہڑا نا پٹھیاں چ اپڑ آئے جے تے چیک کرو، دھند چیک کرو، ایہہ وی ہے جے۔ تے ٹائم 8:30 دے ہو گئے نیں۔ تے جیہڑا نا 10 وجے تک پٹھے لے کے اساں ڈیرے ٹر جانے، ڈیرے جا کے فیر جھٹ جیہڑا نا ویہلے آں گے، وچھیرے نوں جیہڑا نا جھٹ باہر کڈھاں گے، جھٹ اوہنوں پھراں ٹراں گے۔ ہن فٹافٹ وڈھنے آں پٹھے۔ اوہ جودرا وڈھنا اے، شٹالا جیہڑا ایس ٹائم ڈیریوں وڈھی دا تہاڈے سامنے، تہانوں وکھایا صبح صبح۔ تے ہن جیہڑا نا ایہہ پٹھیاں نوں پانی لاں گے، تے جے ایہہ وڈے ہو جان گے تے فیر ایہہ اتھوں وڈھا کراں گے۔ ہن جیہڑا نا اوہ جودرا جیہڑا نا اوہ وڈھنے آں فٹافٹ تے کم کرنے آں۔ تے ایہہ چیک کرو، اج ایہہ وڈھنے نیں اتھوں پٹھے، تے باقی جیہڑا نا ادھر چیک کرو، ایہہ اتھوں پٹھے وڈھ لئے نیں توڑ اوتھ تک۔ تے ہن ایہہ والے پٹھے فٹافٹ وڈھنے آں، شہاب صاحب دے آؤندے نیں، فٹافٹ پٹھے وڈھ کے تے فیر چلدے آں ڈیرے۔ لو بھئی، جیہڑا نا ایہہ چیک کرو، اوتھ تک اک لین پٹھیاں دی وڈھ چھڑی اے، ایہہ وڈھنے نیں۔ تے اودھر چیک کرو، اپنا ریڑھا وی آ گیا۔ ہن فٹافٹ اوہ آؤندے نیں تے فیر جیہڑا نا پٹھے لدنے آں سارے، تے فیر چلنے آں ڈیرے۔ نالو نال جیہڑا نا میں وڈھنا، فٹافٹ کم کرنے آں تے چلنے آں۔ بھئی سارے پٹھے وڈھ گھتے جے تے جیہڑا نا شہاب صاحب ہن ادھے لد چھڑے نیں، تھوڑے جیہے رہ گئے نیں، ایہہ وی فٹافٹ لدنے آں تے فیر چلنے آں ڈیرے۔ اوئے پٹھے لد کے تے ہن ٹر پئے آں۔ ہن فٹافٹ چلدے آں ڈیرے۔ ڈیرے چل کے جیہڑا نا شٹالا جیہڑا پیا نا وڈھیا، اوہ فیر لد کے کتے ڈیرے کھڑنے آں۔ بھائی ریڑھا اپنا ٹر چلا، اسی سکوٹر تے چلنے آں فٹافٹ ڈیرے۔ ہن ٹائم جیہڑا 11 ہونے چ کوئی 5-6 منٹ رہ گئے نیں، لیٹ ہو گئے آں اج۔ چل وئی سکوٹرا پرت۔ اک ہور، اک ہور۔ بس۔ لو بھئی، ڈیرے آ کے جودرے دا اوتھے جیک لاہیا اج ریڑھی نالوں، تے جیہڑا نا ہن فیر پٹھے لدن آ گئے آں۔ شٹالا جیہڑا اسی ایہہ ہن لد کے تے فیر ایہہ ڈیرے کھڑنے آں۔ اودھر تیب نے گھوڑی نوں باہر بنھ چھڈیا۔ شٹالا ہن لدنے آں نالوں نال تے کم فٹافٹ مکانے آں۔ احمد صاحب ہوریں ہن پٹھے پئے لددے نیں تے اسی جیہڑا نا ہن وچھیرے نوں جھٹ کڑیالاں چاڑھنے آں۔ ایہنوں تہانوں کل دسیا سی کہ پچھاڑیاں لیاؤنیاں نیں، پچھاڑیاں لے آندیاں نیں، ایہنوں اج پچھاڑیاں پانے آں تے اوہ اوتھے کر کے سارا تہانوں وکھانے آں کی کجھ بندا۔ ہن ایہنوں کڑیالاں چاڑھ کے باہر بنھنے آں۔ منی اوہ کڑیالاں پھڑا۔ ایس پاسے بہہ گیا۔ کہاڑی صحیح کروانی سی۔ آہندا کی کروانا؟ میں دسیا تے میں کہیا کس ٹائم؟ آہندا ہن تے نہیں۔ میں کہیا چاہیدی تے ہونی سی۔ آہندا نہیں یار، اوہ گئے نیں۔ تے میں کہیا لو بھئی، ایہہ آئی اے پہلا دیہاڑا وی وچھیرے دا، تے پہلی واری بھج پیا سی۔ ایہہ ہن وی تد واسطے پھڑ کے بیٹھے آں، جھٹ ٹائم دینا پے رہیا، نہیں تے بنھ چھڈنا سی ڈائریکٹ ای۔ ڈائریکٹ بنھیا جے سدھا پہلی واری پا کے بنھ چھڈیے، فیر کدارے ماردے نیں، فیر نقصان ہوندا اوہدا وی تے اپنا وی۔ بھئی وچھیرے نوں جیہڑا نا بابا جھٹ پھڑ کے رکھیا پچھاڑیاں پا کے، ہن کھول چھڈیا۔ ہن وچھیرے نوں واڑنے اندر۔ بابا جھٹ لایا، ہن پچھاڑیاں کھول چھڈیاں نیں۔ پہلی واری تے بھجیا، فیر نہیں بھجیا، فیر سمجھ آ گئی کی کرنا۔ ہن ایہنوں جیہڑا نا واڑنے اندر۔ آ اک چکر لا، فیر تینوں اندر واڑنا۔ چل۔ پٹھے وی آ گئے نیں، مجنوں وی اندر لیا کے بنھ چھڈیا۔ تے ہن جیہڑا نا پٹھے کترنے آں، نالوں نال کم کرنے آں فٹافٹ۔ گھوڑی اوتھے ای اے تے جیہڑا نا مجنوں نوں ای اندر بنھیا، کیونکہ اوہ اوتھے بنھدے نا تے گھوڑی نے سوڑیاں پے جانا سی۔ تد واسطے جیہڑا نا مجنوں نوں ای ایتھے بنھیا تے پٹھے شٹھے کتر کے باقی کم مکا کے نالوں نال کم وی تے مکانا۔ تد واسطے جیہڑا نا نالوں نال کم مکا کے فیر ہولی ہولی جیہڑا نا ایہدے ول وی دھیان کرنے آں۔ باقی اج پچھاڑی تے جھٹ بنھیا سی تے ہن جیہڑا نا ہن اندر بنھ چھڈیا، فیر جھٹ ٹھہر کے جے اوتھے صلاح بنی تے اوتھے بنھاں گے، نہیں تے جیہڑا نا فیر ایتھے ای کھلا جھٹ چھڈ چھڈاں گے۔ کترائی شروع ہو گئی اے۔ باقی فون چ بیٹری جیہڑا نا گھٹ گئی اے تے ہن جھٹ فون نوں چارجنگ لانے آں، فیر تہاڈے نال ملدے آں۔ جیہڑا نا وچھیرا ای اندر ای اے تے باقی اودھر کوئی نئیں بنھیا، اساں جھٹ اندر واڑ کے بنھیا سی تے میں تلیاڑا ایہنوں جھٹ پا چھڑیا۔ میں آکھیا بعد چ فیر میں بنایا، کل آلا جیہڑا سی نا اوہ ایتھوں کھلا سی تے اتاں ٹر جاندا سی، ایہہ آلا صحیح اے، ایتھے رہندا۔ کمنٹ کر کے دسیو تے کیسا لگ رہیا، نالے ماشاءاللہ سارے ضرور کہہ دیو۔ تے باقی اودھر گھوڑی باہر ای اے، پٹھے مجھاں نوں کوئی نئیں پائے، جیویں مجھاں نوں پٹھے پاواں دے فیر اوہنوں وی نال پٹھے پا کے اندر لے آواں دے، فیر ایہنوں جیویں ویہلے آواں دے تے ایہنوں اوتھے بنھاں دے۔ تے باقی جیہڑا نا اساں ہن کل پرسوں لانا کنک نوں پانی، تد واسطے کھال چھلنا پینا اے، تے اوہ کھال چھلنے آں۔ ہن چل کے مجنوں نوں ہن ایتھے جھٹ کھول جانے آں تے فیر ٹردے، فیر جیہڑا نا فیر ایہنوں اوتھے بنھاں دے۔ ہن ایہنوں کھولنے آں تے چل کے جیہڑا نا کم دوجا کرنے آں۔ مجنوں نوں کھلا چھڈ چھڑیا جے، ہن چلنے آں کھال صاف کرن۔ چل کے تے کھال صاف کرنے آں، فیر مجھاں نوں پٹھے پاواں دے، نال فٹافٹ کم مکاواں دے۔ ادھر شہاب صاحب آ کے لگ گئے نیں کھال نوں۔ چیک کرو، ایڈا گندا وی کوئی نئیں تے ایڈا صاف وی کوئی نئیں، نارمل ای اے۔ اوہ تے گندا بیٹھا۔ لیا ہاں میں دو ٹپے ماراں۔ بڑا کھال صاف ہو گیا اے تے باقی ٹائم ہو گیا مجھاں نوں پٹھے پانے دا۔ ہن مجھاں نوں پٹھے پانے آں، جا کے کڑ چوں گٹھ بھو دی لیاؤنے آں تے مجھاں نوں پٹھے پانے آں۔ کیا بات اے، بھو تے مک چلا۔ لو بھئی، تہانوں جیہڑے پہلاں دے ولاگ ویہندے نیں، اوہناں نوں تے پتہ ہووے دا ساڈا بھو کنا بڑا سی۔ تے ہن چیک کرو کنا، اک، دو، ترے، چار، پنج گٹھاں رہ گئیاں نیں، مطلب کہ 3-4 دیہاڑے نکل جان دے۔ ہن جیہڑا نا گٹھ کھولنے آں، ساریاں مجھاں نوں پٹھے پانے آں احمد صاحب دے نال لگ کے۔ او، ایہنوں کی ہو گیا؟ ہو گئی صحیح۔ احمد صاحب پٹھے پان لگے نیں۔ ادھر چیک کرو، مجھاں نے تھوڑا تھوڑا فیر گوہا کڈھ رہیا۔ اگے وی میں کہی نال صاف کیتا، ہن فیر پھوڑے نال جیہڑا نا کرنے آں۔ اوہ پیا پھوڑا، فیر جیہڑا نا گوہا سائیڈ تے کرنے آں، نئیں تے ایہناں کھلار چھڑنا مجھاں نے۔ ہاں، فیشن۔ ایہنے تے سوکھ ای ہونا اے۔ ہیں؟ نئیں، اوہ آلا بنھنا ای فیر چس آؤنی۔ اوہ گھوڑی تے رامے نال ای آؤنا اے۔ تے فیر پا چھڑاں دے۔ وچھا کڈے جمپ ماری دا۔ اوہدے کم ویکھ، گھوڑیاں آڑ ہو کے کھلوندا ای۔ ایس ٹائم تے سکون نال ای آ گیا۔ اوہنوں پتہ میری ویڈیو پئی بندی۔ پچھے بنھ کھڑے نیں اوس کھرلی تے، تے ہن جیہڑا نا گھوڑی لیاؤنے آں، گھوڑی وی پٹھے کھا لے، ایتھے اندر وڑی۔ واہ، سارے کیا۔ کترائی اپنی ہو گئی اے شروع، پٹھے جتھے پے گئے نیں، گھوڑی نوں لیا کے اندر واڑ چھڑیا۔ ہن نالو نال جودرا اگاں کرنے آں، فٹافٹ پٹھے کتر کے تے فیر کڈھنے آں دھاراں۔ باقی جیہڑا نا ٹائم دھاراں دا ہو گیا، ہن فٹافٹ کڈھنے آں دھاراں۔ ایہہ کٹا چھڈنے آں اوس مجھ ہیٹھ تے کم کرنے آں۔ باقی شہاب صاحب اودھر جا کے پٹھے وڈھن لگ گئے نیں۔ کٹا چھڈ لیا، ہن مجھ چونے آں، جیویں ددھ اے پی لیندا۔ کٹیا، او آ جا، ایڈا وڈا ہو گیا نئیں ہونا۔ بھائی مجھاں نوں پٹھے پے گئے نیں، دھاراں شاراں کڈھ کے دودھی صاحب نوں دودھ دے آ، پانی شانی وی سارا ڈا رہے مجھاں نوں۔ اودھر شہاب صاحب چیک کرو، پٹھے وی واہوا وڈھے شہاب صاحب نے وڈھ رہے نیں، کھال ادھا کو صاف پچھوں کیتا اے تے باقی جیہڑا نا کوئی نئیں کیتا۔ چیک کرو، پٹھے واہوا وڈھ گھتے نیں تے اج مجنوں نوں اودھر نئیں بنھیا، کیونکہ جیہڑا نا ٹائم کونی سی، نالے ایس ٹائم پٹھے پیا کھاندا سی۔ تے کل جے ٹائم لبھا، کل فیر جیہڑا نا اوتھے بنھ کے پچھاڑیاں پاؤندے آں انج ہولی ہولی جاچ سکھاؤندے۔ باقی میرے خیال نال اج دا ولاگ واہوا ہی ہو گیا اے۔ تے ہن میرا دل ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگے، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڈیو، جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔